اوئے آ جا۔ او میں تینوں کتنے واری کہیا ہے، او گندے رستیاں چ نہ آئی کر۔ چل، گل سنو۔ گل سنو، گل سنو۔ او پٹرول مک گیا ہے۔ گل سنو، گل سنو۔ ہاں، تے میں کی کراں، پٹرول مک گیا؟ توں کون ہے؟ ہاں۔ چھوہر سوہنی کنی ہے؟ آ چھوہر سوہنی ہے یا نہیں، چوسنی دے منہ والیا۔ او مینوں ویکھ۔ کتھوں لے کے آیا؟ او کتھوں لے کے آیا؟ او میری بیوی ہے، میں سوہرے تے چلیاں۔ تیری بیوی تے سوہنی کنی ہے؟ او سوہنی ہے تے توں دتی ہے۔ مینوں دے جا۔ او تینوں کیوں دیواں؟ لکھ لعنت ای، او تینوں دے جاواں۔ او سور جیا، کہ توں متھے لگ گئی۔ اوئے آ لے اوئے، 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 مر گیا میں تاں۔ اوئے کی پاگل جیہا متھے لگ گیا۔ ہائے، اوئے فیر آ گئی۔ کتھے جا رہے ہو؟ او توں ادھروں ویکھ، اوئے اوہنوں ویہنی، مینوں ویکھ۔ کتھے جا رہے ہو؟ اوئے۔ گھر میرا ایتھے ہی ہیگا، میں نیڑے ہی آ جاؤ۔ او تیرے گھر نوں میں اگ لاواں؟ او تیرے گھر نوں اگ لاواں میں؟ چاہ پی لو۔ او توں اپنے گھر جا کے مر۔ چھڈ جا اینوں بھائی۔ او کیوں چھڈ جاواں؟ او پھٹے منہ تیرا۔ او تینوں دے جاواں؟ ہائے ہائے، سوہنی کنی اے۔ اوئے، او توں ادھروں ویکھ، او مینوں ویکھ توں۔ میں کتھوں ویندی پئی آں؟ او توں اس مامے نوں نہ مار اوہنوں، نہ مار، نہ مار اوہنوں، سوہنی کنی اے۔ او توں دے جا مینوں، دے جا۔ او تیری رشتے دار اے۔ ہیں؟ مینوں دے، گھر آ۔ تینوں کیوں دے جاواں؟ اوئے گھر آ یار، ساڈے گھر آ۔ اوئے میں مر گیا۔ اوئے میں پھس گیا کتے۔ چھڈ کے اینوں ساڈے گھر آ جا۔ اچھا۔ سارے نہیں۔ بس آنی ہے۔ آ جاندی بس، آ جاندی بس۔ اگے آیا، آ جاندی بس۔ مینوں بھکھ لگی، میں صبح دی روٹی نہیں کھادی، مینوں چکر آ رہے، نہ تسی مینوں رستے چ سلنٹی لے کے دتی۔ ماں تیری تاں لے دینی آئی۔ مینوں چکر آندے نے۔ کی ہو گیا جی؟ پتر، کی ہو گیا تینوں؟ کی ہو گیا؟ پتر، تکڑی ہو۔ خیر۔ شکار ہی نہیں آندا پیا۔ آ گیا شکار بھی۔ کیہڑے گندے پنڈ چ آ گیا۔ اوئے، آہ کی ہو گیا؟ شرم نہیں آندی؟ چھڈ دے۔ لئی جانا نال۔ اوئے کون ہے؟ ہیں؟ او کون ہے بابا توں؟ ادھر آ، میری گل سن، ادھر مر۔ او کون ہے؟ ہاں؟ مینوں سوہنی لگی، میں لاہ۔ او تینوں سوہنی لگی اے، او تینوں کیڑے پوین۔ اوئے سوہنی میرے لئی اے۔ او تینوں میں کی آکھاں، او تینوں فالج دا اٹیک ہووے۔ اوئے پچھے مارے، ادھر کدھر جا؟ اوئے کون اے؟ اینوں کی اے؟ باجی اینوں سمجھا۔ ہاں۔ اوئے اینوں ڈھک کے رکھو، پاگل اے۔ چل جاؤ بھائی۔ آ توں تاں میرے ول ویکھ، آ بابے دے ویہنی اے۔ او تیرے ہوٹھاں توں سرخی نہ لہوے، تے تینوں سارا ملک ویکھدا اے، تینوں میں کنے واری کہیا اے، اوئے میرے نال نکلی کر، او سرخیاں نہ لا کے نکلی کر، او فیر نہ ویکھیں توں، ایسے مار، میرے ول ویکھ۔ میں کتھوں ویندی پئی آں؟ او توں ویہندی اے تے بابا تیرے ول ویہندا اے۔ پاگل اے، میں بابے ول کیوں ویکھنا؟ او بابا ٹرک تھلے آوے۔ اگاں مار۔ ہاں، چل۔ آئے۔ اوئے فیر کی؟ اوئے بابا شرم کر۔ او آ لو۔ اوئے آ جا۔ اوئے آ جا۔ اوئے آ لو۔ او بڈھا۔ او تینوں کی؟ او سپ لڑے تینوں۔ او پچھے مر۔ او چل شبو ماچھی نکل۔ او جان چھڑا بڈھے پاگل توں۔ او میں تینوں کتنے واری کہیا اے سیما، او جدوں گھروں نکلنی اے، او یا برقع پایا کر یا نقاب کیتا کر۔ او میں کی کراں، میرے بھرا دی شادی اے، میں اس حال چ نہیں نکلنا، میں برقعے پا کے جانا شادی تے۔ او شادی تاں تیرے بھرا دی جی پنڈ اچ اے نا، جندری پنڈ اچ۔ او جندری پنڈ پہنچے گی تاں توں جناب اے سرخیاں پاؤڈر لا کے وکھاندی، توں پہلے ہی برقعے لاہ دتے۔ او کوئی تیرے پچھے بابا لگیا اے، او کوئی کملا لگیا اے، او مینوں توں جیون دا نہیں چھڈن ڈئی، مینوں توں پاگل کر دتا اے۔ تے میں کی کراں فیر؟ میں کی کراں؟ ہن میں انج اے کہ گھروں جس لے نکلاں گا نا، تینوں برقع پوا کے نکلاں گا۔ ہاں، تے پوا کے نکلیں، میں کی کراں فیر؟ اک اس منحوس وچ پٹرول ہی اج مکنا سی، نہ ایتھے کوئی پٹرول پمپ اے، نہ کوئی ایجنسی اے۔ او میں تاں ریڑھ ریڑھ کے پٹرول پمپ تک موٹر سائیکل تھک جاواں گا۔ توں چل میرے نال، ایویں ہی پیدل ٹر، تینوں میں سزا دینا واں۔ چل توں ایدے مار۔ ہاں۔